اللہ نے رجا فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ پروردگار نے ارشاد فرمایا اسا ابراہیم نے جدو بھی آزمایا، اللہ نے ارشاد فرمایا میرا ابراہیم آزمائے سے پورا اتریا، اللہ نے انعام دیتا فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا ابراہیم اسی تین لوگوں دا امام بنا دے واگے، پر امام کدو بنایا جدو امتحان جو پاس ہو گئے، اس واسطے عشق دے امتحان بڑے ضروری نہیں، پروردگار نے انہیں امتحانہ دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا کدے میں تینوں بھوک دے کے آزماواں گا، کدے میں تینوں خوف دے کے آزماواں گا، کدے تیرے مال سے گھاٹا پا کے آزماواں گا، کدے میں تیری جان لے کے آزماواں گا، فرمایا کدے میں تیرا پھل تیری اولاد لے کے آزماواں گا، آخر تے پروردگار نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا کیڑے پاس سے ہو جان انہوں نے مبارک ہوئے، فرمایا صبر والے آواز سے بشار پہ ہون، پتہ لگیا انسان امتحان دے کے پاس سے ہو جائے، اللہ جی دے تے راضی ہو جائے، اللہ انعام بھی عطا کر دے رہے، پہلے اے منزلہ بڑیاں ڈاڑیاں نے، اے منزلہ بڑیاں یوکھیاں نے، کیرے بہو نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے عشق مزید اجالیاں کہ نہ لگیاں کون بتاوے او میں کی جانا ذات عشق دی جیڑا تر تری جا چھکاوے او نہ خود سومے نہ سون دے وے حدیث کے آیان جگاوے او میں قربان اس عشق تھی بازوں جیڑا بچھڑے یار ملاوے۔ علی صاحب ایک کام کو اڈم ماندہ نعرے لگا گرامی قدر حضرات میں قربان اس عشق تو باہوں جڑا بچھڑے یار ملاوے ہوں، میں کی جانا ذات عشق دی جڑا در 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 جا جکاوے بڑا ڈاڈا ہے، پتر چھری دے تھلے رکھا دے دے، سیر نیزیاں دیا نوکاں تے چڑھا دے دے، آگ وچ چھالا مروا دے دے، آرے ہٹھا لے آکے دو ٹکڑے کر دے دے وَيَقْتُلُونَ بِغَيْرِ الْحَقِّ۔ یہ ڈاڈا ہے نہ راوے خدا نہ قراوے خدا، نہ راوے خدا نہ قراوے خدا۔ گرامی قدر حضرات جتھے دل کرے چکا دے وے، جو دل کرے کرا دے وے، اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ، جدو چاوے چکا دے پڑھا بابا بولے شاہ جسید بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی کئی ویلی بڑی حیرت نہ منو ویخ دینے کے لیے آچھے صاحب نے میں یہ بھائی آگے ہون منزل تے پہنچ گئے ہون سبحان اللہ بھی فرماؤ سارے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدر نال دا بھی لیو دا ہاتھ ہلا کے جگا کے بولو سبحان اللہ۔ بابا بلے شاہ نے دا سجمہ جب فرمایا آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا کہ جتھے چاوے
جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا اے بس حکم دے دا اذ قال لہو ربہ اسلم جھک جا قال اسلمت لرب العالمین جتھے چاہے جھکا دے بے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا یہ جھکا دے اندے کہندہ ہے جھک جا جتھے حکم ہوئے اتھے جھکنا پیدا ہے ڈاڈا ہے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے لے چلا پھر میاں محمد بخش دے دربار دے گوری اور اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا جان منگے بھائی جان منگے تیر نہ کریے اکھے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان بھی مانگے تے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے اجازت ہوئے دیکھو اور رنگ پیش کر رہے تھے بلکہ خواجہ غلام فرید تھے درد فرما گئے نے آپ فرماتے نے اے تن میرا اے تن میرا کنگی ہوئے تے میں زلف مہیدی اوش میرے دی بن جائے جتی کہ میں یار دے پیریاں جے سونا بھائی جے سونا جے سونا اے میرے دکھ وچ راضی میں سکھنوں چلے ڈاواں غلام فریدہ ادھر مل جائے سونا انہوں دل دے حال سناواں حالتہ ہو جاندیاں کہ اے تن میرا کنگی ہوئے تو میں ظلف ماہی بھی ہوں اوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری ہوں ابراہیم دی زندگی در نگاہ دے سامنے رکھو نا تے ابراہیم علیہ السلام دی زندگی کی ہے جے سونا میرے دکھ میں چلا دی میں سکھنوں چلے ڈاواں یار فریدہ کی تے مل جائے سونا تینوں دل دے حال سناواں گرامی قدر حضرات ادھے تے گفتگو کران دے وقت درکار کہ امتحان بڑا ضروری ہے اے بچیاں دے امتحان سکول چوڑے کالج چوڑے یونیورسٹی چوڑے مدرسے چوڑے کیوں امتحان کیوں ضروری ہے کیوں ضروری ہے بھائی امتحان دے گا پھر پاس ہوئے گا پھر اگلی کلاس سے جائے گا پتہ لگ گیا کہ امتحان ہی نہ ہوئے تے اگلی کلاس ملتی نہیں مرتبے بلند ہوندے نہیں امتحان ضروری ہے عشق وچ بھی ضروری ہے سکول وچ بھی ضروری ہے مدرسے چ بھی ضروری ہے زندگی چ بھی ضروری ہے جڑا امتحان تو ڈرے وہ پاس ہو سکتا ہی نہیں وہ اگے جا سکتا ہی نہیں امتحان بڑا ضروری ہے تسی جس بھی مرتبے تے عظمت والے بندے نو ویکھو گے غور کر کے زندگی تے ویکھو گے امتحاناں چوں گزر کے آیا ہوگا وہ پاس ہو کے آیا ہوگا ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحاناں چی گزر گئی کدے اگ وچ چھال کدے نمرود دے دربار چ پیشی کدے بھکھ دا پرچا کدے مال چ کھاٹے دا پرچا کدے کوئی پرچا گرامی قدر حضرات پھر ایک ڈاڈا جا پرچا 90 سال عمر ہوگی تے پتر ہی کوئی
اولاد ہی کوئی شادی ہوگی چاچے دی بیٹی سارا دینا سارا دنیا دی خوبصورت ترین انسان تے عورت تے حضرت یوسف علیہ السلام دی دادی میں نے سچی دسو علماء فرما دینے کہ حضرت یوسف علیہ السلام نے حسن اپنی دادی سارا والو ملیا سے تے جیدہ پوترا یوسف ایڈا سونا ہے جیدے والو حسن ملیا دادی کی نہیں کو سونی ہوگا اسی سبحان اللہ نہ بول کے تے میرے جملے ہدایہ کر دیتا ہے ایڈا توڑا آزمہ درست ہے ماشاءاللہ ایڈے بڑے جملے حضم کر جاتے ہو تو سے اور اچھا بولو سبحان اللہ بھائی جیدہ پوترا ایڈا سونا تے جیدی دادی والو حسن ملیا وہ سارا کی نہیں کو سونی ہوگا اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی سارا پر پتر کوئی نہیں کہ بیوی نے مشورہ دیتا کہ بڑیری عمر ہو رہی ہے تسی اولاد تو محروم نہ رہو ایک اور شادی کر لو اللہ ہو سکتا ہے دوسری بیوی چو پتر دے دے وے مشورہ بھی آپ دیتا شادی بھی آپ ہی کرائی حضرت حاجرہ نہ شادی کرا دیتی ہن اللہ دے نبی ابراہیم ایک دعا کر دینے وہ دعا کی ہے پڑھیو قرآن بے مرشدہ چپ رہے جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا ماں پہ کر دینے عرض کر دینے ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کر دینے میرے ربا میں مننے کا پتر عطا کر دے اس آواز دے سوسیہ فرما دینے جدو بھی اللہ کو پتر مانگو صرف پتر نہ مانگیا کرو اللہ کو نیک پتر مانگیا کرو عرض کی دی ربی عبلی من الصالحین ربی عبلی من الصالحین عرض کی دی میرے رب اے میرے رب میں نو پتر دے دے میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڈی موندی آکھن لوگ سیانے میں پیاں بھی منگے آؤ اتر کریں ازر بہانے آمین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیوں بھی منگیا کار کار عذر بہانے کدے ابراہیم نے آکھا ربی حبلی من الصالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے نبیاں آکھا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء نبی بھی پتر مانگ دے رہے ابراہیم بھی مانگیا اللہ دے دیتا فبشرناہ بغلام حلیم فرمایا اسا ایک حلیم پتر دی بشارت دیتی حلیم حلم والا نرم مزاج پڑھیو قرآن دے بارے جڑا آیا اور سوچ لو جو سبحان اللہ باندھی ہے تو ٹھیک ہے نہیں باندھی تو چلو پھر بھی ٹھیک ہے جو باندھی ہے پھر رون کے نام آرہو اچھا بولو سبحان اللہ پتر کیڑا آیا او دا نام کیے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اللہ نے فرمایا یاد کرو میرے اسماعیل نو انہو کانا صادق الوعد وکانا رسول النبی وعدہ نو سچا کر دین والا رسول بھی تے نبی بھی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام ان پتر آ گیا
جیڑی بیوی بچوں اولاد ہوئے خصوصاً پتر ہوئے مرد دا رجحان اس بیوی تے اس بچے پر زیادہ ہوئے اس گھر وچ زیادہ جائے گا. اگر دو بیویاں ہوں تے محبت زیادہ فطری طور تے اس بیوی نال ہوندی ہے یہ دے بچوں اولاد ہوئے. ابراہیم علیہ السلام بھی زیادہ وقت حاجرہ دے بیڑے گزارنا کیوں پتر سی نا تے پتر نو ملن جانا گودی چ بٹھانا متھا چومنا پیار کرنا. ادھر بی بی سارا نے دیکھا کہ ادھر تے پتر ہو گیا تے شادی میں آپ کرائی مشورہ بھی میں آپ دیتا تے ہن میرے شوہر ہر ویلے اوتھے بیٹھے رہندے قریب بٹھا کے کہنے لگی میرے کو آ برداشت نہیں کہ تسی ہر ویلے حاجرہ دے بیڑے رہو تے اپنے پتر نال پیار کرو تے اس بی بی دے سامنے رہو تے میں انتظار کر دی رہا. فرمایا سارا کی چاہنی کہنے لگیاں کہ ماں تے پتر میری نگاہوں تو دور کر دیو میں برداشت نہیں کر سکتی. ابراہیم نے آسمان وال ویکھیا کہ ساری زندگی امتحان دیں دیں گزر گئی تے جب پتر 90 سال دی عمر دے بعد میلی پہ ہے تے ہن پھر امتحان پھر جدائی. اللہ فرمایا جو سارا کہہ دیئے اوہی کرو. ٹاٹا امتحان آ گیا اولاد والا آکھے جو سارا کہہ دیئے کرو. ابراہیم علیہ السلام نے حاجرہ نو نال لیا تے پتر نو گودی چ اٹھایا تھوڑے جے ستو کھجوراں تے پانی لیا تے ٹر پے. ہن رب دا حکم ہے جتھے حکم دے مانگے اوتھے جا کے رکنا ہے. ملک شام تو ٹرے ٹر دے جا رہے بیوی تے پتر نو لے کے ٹر دے جدوں ایتھے آئے نے جتھے بیت اللہ جتھے کعبہ ہے اس مقام تے پہنچے تے اللہ فرمایا رک جاؤ ایتھے رک جاؤ ایتھے بیوی بچے نو چھوڑ کے جاؤ تے بولنا نہیں. ابراہیم علیہ السلام بولے نہیں بیوی تے بچے نو بٹھایا ستو کھجوراں تے پانی رکھیا تے چپ کر کے ٹر پے تے بیوی سعادت مانگ بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی. اور بی بی حاجرہ علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنے رب تے رکھ کہ میرے مال کا میں نو ڈگر نہیں دینا. ابراہیم علیہ السلام بیوی تے بچے نو پہاڑاں چ چھوڑ کے ٹرے نا تے اکھاں چ اتھرو جدائی بچھوڑا ہجر تے بس رو کے آسمان ول ویکھیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم تے رو کے عرض کیتی آوے اللہ میں جگلا کے پہاڑا چ اپنی اولاد تے اپنی ذریت چھڑ چلے تیرے سہارے چھڑ چلے تے جاندے جاندے دعاواں کی کردے تے جاندے جاندے دعاواں کی کردے نے انہاں نو اللہ دا رزق دے انہاں نو نمازی رکھی انہاں تے کرم دی نگاہ رکھی انہاں نو اپنا مہمان بنا کے رکھی. اب ایکلا میں تیرے گھر دے کمانڈے چے جنگل بھی اپان چے چھڑ چلے ہاں میری اولاد تے کرم نبازی کری تے فضل کری تے انہوں نے پھلوں دا رزق دے بھی. آج بھی جا کے مکے ویکھ لو مکے کوئی پھل نہیں ہوندہ اتھے تے کالے پہاڑ نے پر دنیا دا کوئی پھل ایسا نہیں جڑا مکے چونہ ملدہ ہوئے تے آکھیا یا اللہ انہوں نے رزق وسیع دے بھی. کدے مکے جا کے ویکھو مکیاں کدے کو فیکٹریاں نہیں ڈالیاں نہ انہوں کدے کمائیاں کی دیاں زمانہ کماندہ ہے آج بھی بیٹھ کے پکھا آئی نبی دی دعا دا سر آئی نبی دی دعا دا سر اکھے یا اللہ انہوں پھلوں دا رزق عطا کریں انہوں رزق وسیع عطا کریں. ابراہیم روندے ٹر پے پتر والا مڑ کے ویکھیا گرامی قدرت رات نالے روندے نالے ارداں پہ کر دینے آؤ سے عمر گزاری چھلے خاریں مالی باغ میں بیٹھن دیتا آیاں جدوں بہاراں عمر دے بعد پتر ملے آئے پر مالی باغ نہیں بیٹھن دیتا. آمین آمین. بیوی تے پتر نے چھوڑ کے چلے گئے ملک شام. ادھر بیوی نے ستو کھجورا پانی تھوڑا تھوڑا کھادا تے پتر نے دودھ پلایا یاد پھر پانی نہ ملیا دوڑا لگایا آپے زمزم نکلیا پھر کبھی عرض کرانگا. ادھر ابراہیم علیہ السلام ملک شام اپنی بیوی کو لگے تے اللہ نے اتھے بھی ایک پتر عطا کر دیا. اس سارا جو بھی اللہ نے اسحاق علیہ السلام نبی عطا کر دیتے. ہن ایک پتر ملک شام تے ایک مکے چ اتھے قبیلہ گزریا بنو جرہم قریب تو حضرت بی بی حاجرہ نے دیکھا پانی دیکھا وہ قافلے نے آکھا اسی ادھر پڑاؤ کریں چلے ساں کو پینڈ پان چلے ساں شہر ڈالے چلے ساں اسی جا کے اتھے قافلے والے تے ہوئے نہ اجازت دیو تے اتھے ہی نہ سی بسیرہ کر لیں گے. بی بی حاجرہ نے فرمایا رہ لو انہاں کیا پانی آپ نے فرمایا قبضہ ساڑھا رہے گا تے پیو آپ زمزم تے آج بھی قبضہ ہے اسے خاندان دا جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازتہ دیتی ہیں.
آؤ گرامی قدر حضرات ابراہیم ہر ہفتے ایک دن ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے مکے پہنچ جاندے نے سارا دن پتر نہ کھیل دینے شام نو پھر واپس ملک شام چلے جاندے نے ہر ہفتے آندے نے ادھر بھی پتر نو ملدے نے ادھر بھی بیوی نو ملن آندے نے پتر نو ملن آندے نے وقت گزردا جا رہا وہی جڑی چھوٹی جی بستی سی ہولے ہولے مکہ شہر بننا شروع ہو گیا اب زمزم بھی بیت اللہ کعبہ بھی بن گیا باپ تے پتر نے پچھلے جمعے تساں سنیا پھر کعبہ بنایا کعبہ بن گیا ہن ابراہیم علیہ السلام ایک دن ملک شام لیٹے پتر اتنا ہو گیا کہ اللہ نے قرآن جو فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ انج کما کہ پتر تے باپ دا موڈا برابر ہو گیا تقریباً 14 سال حضرت اسماعیل علیہ السلام دی کم و بیش عمر مبارک چڑھ دی جوانی ہو گئی ابراہیم علیہ السلام رات نو لیٹے تے خواب وچ ایک فرشتے نے آکھیا کہ ابراہیم قربانی کر آپ نے صبح اٹھ کے ناتے اللہ واسطے 100 اونٹ قربان کر دیتے اگلی رات لیٹے تھے پھر فرشتے نے آکھیا ابراہیم اللہ واسطے قربانی کر صبح اٹھے تھے 100 گائے قربان کر دیتی تیسری رات لیٹے تھے فرشتے نے پھر آکھیا ابراہیم اللہ واسطے کچھ قربان کر آپ نے صبح اٹھ کے 100 دمبا ذبح کر دیتا قربان کر دیتا چوتھی رات لیٹے تھے فرشتے نے خواب وچ آکھیا کہ اللہ فرماندا ہے کوئی اپنی وہ چیز قربان کر جڑی تینوں پیاری ہے تے نال خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا نبیاں دا خواب وحی الہی ہوندی اللہ دے نبی نے خواب وچ ویکھیا تے آکھیا اللہ پیاری چیز منگدا ہے تے اسماعیل نال تے پیارا ہی کوئی نہیں ہر چداری سرحکن در راہ او لن تنالوا البر حتى تنفقوا اللہ فرماندا تو اس وقت تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راہ چ او چیز قربان نہ کرے جڑی تینوں پیاری لگدی اللہ چاہتا ہے کہ تینوں میرے تو سوا کوئی اور پیارا نہ ہوئے سب تو ذات میری پیاری ہوئے میرے تو بعد میں جو بھی آکھاں جڑا سب تو بہت پیارا ہے میں وہ بھی آکھاں تو بھی قربان کر پھر تو محبت جیسا ہے ان ابراہیم سب کوئی بھی قربان کر بیٹھے سن مال جان وطن بیوی بچہ ان کی حکم ہو گیا کہ پتر قربان کر دے ذبح کر دے ابراہیم علیہ السلام صبح اٹھے تھے ملک شام تو ٹورے ٹورے مکے آکے بیوی نو قریب اٹھا کے فرمایا کہ میں اسماعیل نو ایک دعوت لے کے جانا میرے کوئی یار نے دعوت کی دیئے تو میں پتر نو لے کے جانا تیاری کراؤ تے نال ایک رسی دے ایک چھری بھی ذرا تیز کر دیا بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی تے سیانی تے ہے سی سمجھ گئی زندگی گزاری سی ابراہیم نے ماں سمجھ گئی کہ ویلا پھر قربانی دا گیا تے ویلا پھر امتحان دا گیا تے امتحان ڈاڈا ہی آ گیا ماں نے پتر نو پکڑیا تے کمرے پہ لے گیا جوانو حضرت بی بی آج نالے پتر نو غسل کران دیا نالے روندیاں نے پتر دے تیرے جکنگی کر دیا نے روندیاں سرما ڈال دیا روندیاں نے پتر نو کپڑے پہنا کے روئی جاندیاں نے جنالے سینے لا کے متھا جم دیاں نے اسماعیل نے عرض کی دی امی جان میں ابو دے نال دعوت دے چلے امی جی روندے کیوں ماں نے سینے لا لیا فرما دیا میں پترا آج تیرا ہی نہیں ماں دا امتحان آ گیا آج ممتا دے امتحان دا ویلا آ گیا آج میری تربیت دے امتحان دا ویلا آ گیا فرما دیا میں اسماعیل پترا میں ساری زندگی تیرے باپ نال وفا نال گزاری آ تیرے باپ نے میں جگنا چ چھڑیا میں چپ رہی آ تے پترا ساری زندگی میں تینوں گودی چ لے کے جنگلوں چ پال دی رہی آ تے پترا اج ماں دی تربیت دا امتحانی اج ابو چھری بھی پھیر دے نہ تو بولی پترا اج باپ دا ادب کرنا اج ابو نے چھری بھی پھیر دیتی بولی نہ تے پترا اج باپ دے سامنے بول پیو رہتی دنیا تک کہنا ہو تمہیں کہنا ہے دودھ تے چکڑا سی خون چنگا سی دودھ بیڑا سی تے پترا ماں دے دودھ نو لکھا نہ لاوی اج باپ دا ادب کرنا ہی اپنے باپ دے سامنے بولی نا اس پتر نے ماں دے گلے چباواں پائیاں آکھے اماں میں بھی تیرا دودھ پیتا ہے جے تو با وفا ہے تے میں بھی با ادب اماں میں اج انج باپ دا ادب کر دیواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز رہندی دنیا تک
ویکھی اما دنیا تیرے تے میرے تے ناز کری میں تیرا باپ دا اپنا دا انج دا عدب کر نہ تیری تربیت دا مان رکھ جانا گا نوجوانوں کر لے کے ابراہیم پتر نے ٹرے نا یاد ہے شیطان نے آگے آکھیا حاجرہ تیرا خامہ تیرے پتر نو ذبح کرن چلے فرما دیا لانتی یا کدے پیوما بھی پتر نو ذبح کیتا ہے کہنے لگا ابراہیم نو شک ہے کہ انہوں رب دا حکم ہو گیا ہے کہن کریاں مار کے فرما لگیاں جے رب دا حکم ہے تے ایک اسماعیل ہزاراں بھی ہون وار دے وہاں سارے وار دے اس گھر دا کی ماحول ہوئے گا جتھے سارے رب دے فرما بردار پہ وسدے نے ابراہیم علیہ السلام پتر نو لے کے وادی مینا وچ آئے پتھر تے بٹھا کے نا کہ ہن پتر نہ مشورہ پہ کر دے نے حکم بعد وچ دیتا تے مشورہ پتر نہ پہلے کیتا اس باپ دی اپنے اولاد نال محبت ہوئے پتر نو حکم بعد وچ کیتا تے مشورہ پہلے کیتا مشورہ کی کر قرآن پڑھیے اللہ نے فرمایا فلما بلغ معه السعي قال یا بني فرمایا اے میرے بیٹے انی ارا فی المنام میں خواب وچ ویکھیا انی اذبحک میں تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترى تیرا کی خیال ہے باپ پتر دا مکالمہ کے گفتگو اللہ نے قرآن چ بیان کی فرمایا قال یا بني انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى بیٹا میں تینوں ذبح کیتا خواب وچ تیرا کی خیال ہے جڑا گل پیا کردا او بھی نبی جنہ گل پیا کردا او بھی نبی او بھی سمجھ گیا تے او بھی سمجھ گیا کہ نبی دا خواب ہے اے وحی الہی ہے اے حکم الہی ہے حکم ہو گیا کہ پتر ذبح کر پتر دی گفتگو سنو ہن پتر بول کے پتہ کیا کہ کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ابا جی جڑا حکم ہے نا پورا کرو جڑا حکم ہے ابا جی پورا کرو نوجوانوں جی اج دا پتر ہوندا تے کہندا ابا جی مینوں تے میری اماں نوں جنگلاں وچ چھڈ گئے سو ساری زندگی میری ماں نے بڑے دکھاں نال مینوں پالیا ہے اج جوانی آئی ہے ابا بن کے آ گئے اج مینوں ذبح کرنے آ گئے ہو جی اج دا پتر ہی ہوندا تے اج دے پتر وانگ کہندا ابا جی تساں میرے لیے کیتا کی ہے تساں میرے لیے کیتا کی ہے پر اس پتر دی فرما برداری ویکھ اونے عرض کیتی یا ابا فعل ما تؤمر عرض کیتی ابا جان جڑا حکم ملیا پورا کرو نوجوانوں پھر ابراہیم نے پتر نے آکھیا پتر لیٹ جا پتر لیٹ گیا عرض کیتی ابا جی میری وصیتاں نے ذرا میری قمیض اتار لو میری قمیض اتار لو فرمایا پترا قمیض کیوں اتارنی ہے عرض کیتی بابا میری امی نو کدے میری یاد آوے گی میری قمیض اکھاں نہ لا کے اکھیاں ٹھڑیاں کر لے گی میری دوسری وصیت ہے ابا جی میرے ہاتھ بھی بن لو میرے پیر بن لو چھری پھیرنی ہے میں تڑپنا ہے کہ میں تڑپیا میرے خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں نو نہ ہون لگ جائے میرے ابا جی دے کپڑے خراب نہ ہو جان ابا جی تیسری وصیت ہے ذرا اکھیاں دے پٹی بن لو کدھر پتر دا چھیڑا وے کہ رب دا حکم پورا کرنو نہ رہ جاؤ پورا دیاں چیخاں نکل گئیاں آسماں دے فرشتے رون لگ پئے نہ دنیا نے ایسی فرما برداری ویکھی نہ کائنات نے کدے ایسی وفا ویکھی پتر آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دیو واہ ابراہیم دیا پتر میں تیری ادب تو صدقے جاواں میں تیرے پیار تو صدقے جاواں پتر بھی آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دیو او قربانی جانوراں دی کرنی ہے 10 بندیاں جانور پھڑنا ہے او تے پتر سی پر آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دیو باپ نے پتر دیاں لتاں تے پاؤں تے ہاتھ بن لئی اکھاں تے پٹی باندھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھیا چھری پتر دے حلق تے رکھ دتی پورا دی چیخاں مار کے رو پئیاں فرشتے عرض کیتی یا اللہ بس کر دے ساری زندگی میں ہون دے ابراہیم دی گزر گئی ربا ایڈا ڈاڈا امتحان نال اللہ فرما فرشتے ہٹ جاؤ اج یاراں دا معاملہ ہے اج یاراں دا معاملہ ہے پتر دے سینے تے گوڈا رکھ کے چھری پھیر دتی نوجوان چھری اسماعیل دا حلق کٹ دی نہیں 70 بار چھری پھیری فرمایا چھری کٹ دی کیوں نہیں پتھر تے چھری ماری پتھر دے ٹکڑے ہو گئے فرمایا پتھر کٹنی اسماعیل نہیں کٹ دی چھری نے عرض کی دی لج پالا تساں بھی اگ وچ چھالاں ماریاں اگ نے تانوں کیوں نہیں ساڑیا فرمایا اگ نو اللہ دا حکم سی ساڑی نہ کہن لگی سنے آؤ اگ نو تے اللہ نے ایک باری فرمایا کہ اگ میرے ابراہیم نو ساڑی نہ
اللہ نے 70 وار صبح دا حکم دیتا ہے کہ اسماعیل دا فول بھی کٹے جاؤ تینوں دو دن کے ساتھ دیواں گا کر اس ابراہیم دے میں استقامت صدقے جاواں پتر دے حلق کے چھری لے کے فرما دے میں چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا مینوں حکم ہے میں کری جانا میں جیڑا تینوں حکم ہے تو کری جانا ابراہیم نے فرمایا چھوڑیے جڑا تینوں حکم ہے تو کر دے جڑا مینوں حکم ہے میں کری جانا بعد پھر بھی نہیں آئے چھری پھیری جا رہے پھیری جا رہے پھیری جا رہے نوجوانوں کیڑا رنگ دیواں کہ تو آئی آواز خلیل میرے اچھی عشق والی داستان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے اکھا کر دے قربان پت میرے گرامی قدر حضرات پھر ابراہیم نے جو ڈول دیا نہ بیکھا نہ دے فرشتے بھی آکھا لگ پہ واہ ابراہیم اس ویلو تو آواز آئی تے پتر نے آکھا آواز لگتا میرا چہرے تے نگاہ پہ بھی ہے تے پتر دا چہرہ دیکھ کے توڑا ذبح کرنے دل نہیں کرتا انج کرو میرا چہرہ زمین وال کر کے پھر چھری پھیرو ہو سکتا توڑا حوصلہ بڑھ جائے قرآن رب نے فرمایا فلما اسلم وتلہ للجبین اللہ فرماتا ہے پھر باپ نے پتر نے پیشانی دے بل لگا لیا یعنی پیشانی زمین وال کی تھی نا اسماعیل دی پیشانی زمین تے لگی فلما اسلم وتلہ للجبین جدو پتر دی پیشانی زمین تے لگی آواز آئی ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ فرمایا بس ہون بس ابراہیم پتہ چلیا عشق نے بس نہیں کی بس دی آواز ادھر ہوئی عشق مدلہ طے کر گیا ساری نوجوانوں پیشانی پتر دی زمین تے رکھی تے اللہ فرمایا ونادیناہ ان یا ابراہیم اے ابراہیم قد صدقت الرؤیا بس میرے یارا خوابہ بھی پوریاں کر کے بکھا دیتی یعنی قد صدقت الرؤیا او خوابہ سچیاں کر کے بکھان والے بس ان بس ابراہیم نے چھری پھیری اسماعیل نے پاؤں تو پکڑ کے جبریل نے کھچ لیا تے جا کے سامنے پتھر پہ بٹھا دیتا دمبا ذبح ہو گیا ابراہیم پٹی کھول کے دیکھا تے پتر دی جگہ دمبا ذبح پتر اوتھے کھلو کے مسکرا رہے تے جبریل اوتھے کھلو کے پتہ کیوں کر دے جبریل پہ پڑھ دے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر تے ابراہیم پکار کے فرما دے وللہ الحمد وللہ وللہ تکبیرہ پڑھی جا رہے سارے او ابراہیم للہ الحمد کہہ رہے اسماعیل اللہ اکبر کہہ رہے جبریل لا الہ الا اللہ واللہ اکبر کہہ رہے یعنی اللہ دیا تسبیح بیان کر رہے سارے امتحان پورا ہو گیا پاس ہو گیا ابراہیم نے رو کے آسمان بل وکھیا تے عرض کی تھی ایڈا ڈاڈا امتحان لے آئے جب پتر لینا نہیں سی تے منگیا کیوں اللہ فرمایا لینا ہوں تے دیندے کیوں آکھے جی لینا نہیں سی تے منگیا کیوں اللہ فرمایا ابراہیم یاد کر دعا کی کردا سے عرض کی تھی میں دعا کردا سا رب حبلی من الصالحین یا اللہ من نیک تے صالح پتر عطا فرما اللہ فرمایا میں ابراہیم تیرا پتر نہیں سی لینا تینوں دسنا سی کہ آپ ویکھ لے ذبح کر دیتا ہی بولیا نہیں تینوں دسنا چاہتا سا جویں دا منگدا سا میں اوویں دے دیتا ہی ویکھ لے کہ صالح تے نیک دیتا ہے کہ تو ذبح بھی کیتا تے بولیا نہیں تو جویں دا منگدا سا میں تینوں اوویں دا عطا کیتا ہے 70 باری چھری پھیری تے پر اسماعیل دی جگہ دمبا ذبح نہیں ہویا دمبا کدو ذبح ہویا جدو قرآن فرماتا فلما اسلم وتلہ للجبین اللہ فرماتا باپ نے پتر نو پیشانی دے بل لٹایا جدو پیشانی زمین تے لگی نا اللہ فرمایا چلو پتر لے جو گھر جان کدو چھٹی جدو پیشانی زمین تے رکھی میں نے تینوں سبق دے دی قربانی کے بندے پیشانی زمین تے 5 میرے رکھیا کر جے او بچ سکتے نہیں تے تو بھی بچ سکتے بچے گا ادو جدو پیشانی زمین تے رکھے گا جدو سجدہ کرے گا جدو چھک جائے گا اپنے رب دی بارگاہ ادو تیری جان بچنی ہے ادو تو چھوٹنی ہے پریشانیاں تو تیری جان امتحانات تو جان ادو چھوٹی جدو سجدے چلے گا جدو پیشانی اللہ واسطے زمین تے رکھے گا باپ نے پتر نے اٹھایا گھر لے گئے جا کے کھانا بنایا ماں نے جب باپ تے پتر بیٹھ کے کھانا کھا رہے ابراہیم علیہ السلام نے فرمایا دیکھ میں کڈا بڑا ساتھی ہے عرض کی تھی ابا جی کیویں
فرمایا میرا ایڈا لاڈلا پتر 90 سال دے بل بعد ملیا تے 14 سال دی چڑھ دی جوانی آئی تے میں ذبح کر دیتا اللہ واسطے کڈا بڑا میں سخی ہوں اسماعیل نے آکھیا تواڈے نالوں میں بڑا سخی ہوں آکھیا تو کیویں آکھیا باجی تواڈا تے ایک ہور پتر ہے تو تھا اسحاق دا منہ چوم کے تے دل خوش کر ہی لینا سی پر میری تے ایک ہی جان میں وہ بھی قربان کر چھڑی جبریل آگے تو آکھیا دو آرام نال بیٹھے رہو اللہ فرماتا بڑا سخی میں ہی ہوں ابراہیم آکھیا پتر میں دیتا اسماعیل آکھیا جان میں دیتی تے یارا تو کدوں سکی ہے اللہ فرما ویکھدا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لی تیرا دنیا تک قربانی دی یاداں سلامت رکھ دیتی باپ تے پتر دی یاداں ہمیشہ سلامت کر دیتی ہیں بڑا سخی میں ہی ہوں گرامی قدر حضرات یہ جڑا دن آ رہے ہیں جڑا ماہ مکرم آ رہے ہیں یہ اسے باپ تے پتر دی یاداں دا دن ہے اللہ رب العزت سانو انہاں دی قربانی دا صدقہ اپنے محبوب